تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا نہ تساں گمان کرو ان ہستیاں دے بارے جڑے قتلو جڑے قتل کیتے گئے فی سبیل اللہ اللہ دے راستے وچ اللہ دے راستے کٹی گئے جان دے دیتی امواتن انہوں نے یہ جیا میت نہیں سمجھنا جیویں بندہ اپنے بیماری دی وجہ تو مر ویندا ہے جیویں انہاں دا راستہ عالی شان ہے انہاں دی موت دا سفر بھی عالی شان ہے جی انہاں دا مقام سارے نالوں بلند ہے انہیں انہاں دی موت دی شان بھی سارے نالوں بلند ہے بل احیاء بلکہ او کٹی ونجن والے تے مری ونجن والے تے جان دے ون والے اللہ دے راہ وچ زندہ ہے اللہ دے راہ وچ ادو رب دا قرآن آتا ہے کہ جڑے اللہ دے راہ وچ مر ونجن او کون ہوندا ہے بولو بولو تو صحیح او کون ہوندا ہے اللہ دے راستے چ 33 نشان لگن تیراں دے تے او روح روے تو او شہید ہے نہیں شہید جب تک روح نہ نکلے شہادت ملدی ایک طرف تے اللہ دا قرآن آتا قتلو جنوں وار تلوار دا لگے یا تیر دا لگے یا نیزے دا لگے تے وطو دے بوت وچو جان وی نکل ونجے او بندہ شہید ہوندا ہے او کون ہوندا ہے جیڑا جیندی جان نہ نکلے او زخمی تے ہوندا ہے او مجروح تے جسم ہوندا ہے او مضروب تے ہوندا ہے او دا کوئی جسم دا عضو کٹی ونجے تے مقتول تے ہوندا ہے مگر مقتول او تائیں نہیں ہوندا جے تائیں بوت وچوں روح نہ نکل ونجے مقتول جڑے ویلے ہو گیا ہے اللہ دے راستے دے اندر اللہ کریم فرماندا ہے ہن او زندہ ہے بل احیاء عند ربہم تے زندہ بھی ہے تے عند ربہم اپنے رب کولو زندہ ہے یرزقونا زندگی بھی ایو جائیے کہیں بد کمرے تے خانقاہ دی نہیں انہوں برابر اللہ رزق بھی دیتی رکھدا ہے انہوں رزق بھی کھانا پینا میوے جات باغات بہشت دے مشروبات اس نو مل دے رہے وہیں زندہ بھی ہے چار گلن پہلی گلے او مقتول ہویا یعنی جان نکل گئی ہے دوئی گلے او زندہ بھی ہے تری گل قرآن آدھا ہے زندہ تے ہے مگر تواڈے کولو نہیں ساڈے کولو زندہ ہے اندہ ربہم تے چوتھی گل اللہ کریندا ہے صرف زندہ بھی نہیں زندگی ای ہو جائیے جیندے وچ انہوں رزق بھی ملدا ہے تے جڑی زندگی تے جڑی شان و شوکت میں عطا کیتی ہے اللہ دا قرآن آدھا فرحین بما آتاہم اللہ من فضلہم او بڑے خوش ہیں اتنے دنیا دی زندگی تے خوش نہیں جتنے آخرت والی زندگی چ خوش ہیں اللہ کریم فرماندا خوشی بھی ہے تے چوتھی گل پچھویں گل یستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم جیندے نال کھڑے ہو کے جہاد کریں دے رہ گئے جیندے کٹھے کھلو کے اللہ دے راستے چوار کریں دے رہ گئے جیندے کٹھے کھلو کے شہادت والیاں صفج کھلوں دے رہ گئے چند مجاہدین وچو کچھ نو شہادت دا درجہ ملیا تے کچھ نو نہ ملیا ہن جڑے اے وکھرے ہو کے بہشت چ پہنچ گئے نا اللہ دا قرآن دا یستبشرون بالذین لم یلحقوا بہم جڑے دنیا وچ رہندے او شہید انہاں دے حق دعا کریں دے اللہ جی میں سانو شہادت دیتی ہے پچھلے انہوں شہادت
جڑے لم یلحقو انہاں نو حالے ملے کوئی نہیں۔ اگے اللہ دا قرآن فرماندا اللہ خوف علیہم ولا ہم یحزنون، چونکہ پہلی واری مرتبے دا پتہ لگ گیا ہے کہ جنوں موت شہادت دیا ونجے اللہ خوف علیہم، انہوں نہ قیامت والے دن دا کوئی ڈر ہوندا ہے، نہ کوئی حساب کتاب دا خطرہ ہوندا ہے، تے نہ کوئی جہنم دا ڈر ہوندا ہے۔ بلا خوف و خطر بلا حساب کیتے ہیں اللہ سیدھا جنت داخل کر دے۔ سبحان اللہ۔ ستے کیوں بیٹھے ہو؟ اصل پسینہ پسونہ آندہ رہندا نہ تے کل نمک کوئی شکنجی پیتی رکھی کرو جے لے پیونی ہے سیون آپ پی پیونی نمکیات دی کمی ہو ہوئی دی کمزوری ہو دی تاں جو کو ٹھڈی ہوا لگی تو کہہ لیں ڈٹھا پہ تو کہہ لیں ڈٹھا پہ چکنے ہو کے بیٹھو دیوار چھوڑ کے بیٹھو۔ اللہ دا قرآن آدھا فریحین بما ناراض تے نہیں ہو گھروں تو سٹورے ہو سو سا جمعے تے بیٹھے پہ ایتھے مینوں پتہ ستے بیٹھے ہو جاگ کے بیٹھو تاکہ اللہ تو نو جاگڑ والے نو ثواب ملنا ہے کہ خرید تے ونجو ستے ہو کدی کا پلیٹ دیتی ہے جڑا جاگ کے بیٹھو سی تے تھوڑی اگوں ہو کے بیٹھو سی۔